بسم اللہ الرحمن الرحیم۔ میں گزارش کراں گا محترم شیخ قاری محمد زبیر مجاہد صاحب حافظہ اللہ تعالی اپنا خطاب فرمان۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون قریب آ گیا ہے واسطے لوگاں دے انہاں دے حساب و کتاب دا وقت اور اے لوگ غفلت دی نیند سو رہے نے غفلت دے اندر اعراض کرن والے نے کمر باندھے ہوئے ہیں
چلنے کو یہاں سب یار بیٹھے ہیں، کمر باندھے ہوئے چلنے کو یہاں سب یار بیٹھے ہیں، بہت آگے گئے باقی جو ہیں تیار بیٹھے ہیں، ہوئے نامور بے نشان کیسے کیسے، مکی ہو گئے لامکاں کیسے کیسے، ملے خاک میں اہل شان کیسے کیسے، زمین کھا گئی آسمان کیسے کیسے۔ حضرات محترم، اللہ خالق کائنات دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام کائنات ختم المرسلین حبیب خدا محبوب کبریا ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ حضرات زیوکار، اے رمضان المبارک دا مہینہ برکتاں والا، رحمتاں والا، بخششاں والا، جو کہ ساڑھے تے سایہ فگانے اور امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اولہ رحمت وعوسطہ مغفرت وآخرہ قم من النار۔ کائنات دے لوگو، اے ماہ مقدس ایسا مہینہ ہے کہ جس دا پہلا دھاکا پہلے 10 دن جڑے نے رب کائنات دی رحمت دے نزول دینے، وَأَوْسَطُهُ مَغْفِرَةٌ، اور جدو اللہ دے بندے مسلمان رب کائنات دی رحمت دے اندر آ جاندے نے، پھر اللہ اپنے اونا بندیانوں معاف فرما دیندے۔ درمیان والا دھاکا بخشش دا مغفرت دا دھاکا ہے۔ وَآخِرُهُ اِتْقُم مِّنَ النَّارِ، اللہ اپنے بندیاں اتے رحمت بچھا کے اور بخشش دا اعلان فرما کے آخری دھاکے اندر رب کائنات اپنے مومن مسلمان بندیاں جہنم تو آزادی دا سرٹیفکیٹ عطا کر دے۔ تو بڑا ہی قیمتی مہینہ ہے، بڑی عظمت والا، بڑی شان والا، بڑے مقام والا مہینہ ہے۔ اور پھر اس مہینے دے بارک رب ذوالجلال والاکرام نے خود اعلان فرمایا ایام معدودات، کائنات دے لوگوں اے چند دن گنتی دے نے، یقین جانو کہ بندہ گن دے ہی رہ جاندہ ہے تے دن ختم ہو جاندے نے۔ آج 9واں روزہ ختم ہونے والا ہے تے معلوم انج ہوندا ہے کہ جویں کل دی گل ہے
رب کائنات نے سچ فرمایا نا ایام معدودات کہ یہ چند دن گنتی دے اور یہ دن بڑی تیزی دے نال ساڈے کولوں گزردے نے۔ خوش قسمت ہو انسان نے جڑے انہاں دناں کولوں فائدہ اٹھا کے اپنے رب نو راضی کر لیندے نے، دن دا روزہ رکھ کے، رات نو تراویحاں پڑھ کے، قرآن دی تلاوت کر کے، اللہ ذوالجلال والاکرام دا ذکر و اذکار کر کے اپنے رب نو راضی کرنے والے بڑے ہی خوش قسمت انسان نے۔ اللہ میری دعا ہے کہ جو دن گزر گئے نے اور جو ساڈے کولوں چھوٹیاں موٹیاں نیکیاں ہوئیاں، کوئی کمیاں کتائیاں بھی رہ گئیاں، اللہ او نیکیاں اپنی رحمت دے نال قبول فرما لے، اور جڑے دن باقی رہ گئے نے اللہ ساڈی قسمت اندر بھی فرما، اور انہاں دناں دی سانو صحیح معنی اندر قدر کرنے دی توفیق بھی عطا فرما۔ تو میرے بھائیو، اے زندگی جڑی ہے نا اللہ نے انسان نو عطا کی تھی، اے زندگی انسان دی عارضی زندگی ہے اور اس زندگی نے ختم ہونا ہے۔ اس دنیا دی زندگی دا اعتبار کوئی نہیں، پل بھر دا بھروسہ کوئی نہیں، آخر ایک دن آئے گا یہ زندگی ختم ہوئے گی، پھر ایک دن آئے گا رب ذوالجلال والاکرام دا دربار لگے گا، انسان اللہ دے دربار پہ حاضر ہوئے گا اور اپنی زندگی دا حساب و کتاب دے گا۔ تو آؤ ذرا غور کرنا، قرآن پاک دے جس مقام نو میں تساں حضرات دے سامنے تلاوت کیتا ہے، سورہ انبیاء 17واں پارہ اور سورت دی پہلی آیت، اللہ ذوالجلال والاکرام اعلان فرما رہے نے، فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ اے انسان، تیری زندگی دے حساب و کتاب دا وقت بڑا ہی قریب آ رہا ہے، اور جتنا تیرے حساب و کتاب دا وقت قریب آ رہا ہے، اللہ فرماندے نے وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ۔ اتنا ہی انسان غفلت دے اندر اعراض کر کے منہ پھیر کے زندگی گزار رہا ہے۔ اللہ فرماندے نے حالانکہ انہاں پتہ ہے ایک دن آن والا ہے، اے زندگی نے ختم ہو جانا ہے، انسان نے موت دا پیالہ پینا ہے، موت آنی آنی ہے۔ رب کائنات فرماندے نے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ۔ انسان نوے یقین ہے، بلکہ کائنات دے اندر ایک کوئی ایسا مسئلہ ہے جدے تے کسی نے اختلاف نہیں، جدا کوئی رد نہیں کر سکتا، جدے نال کوئی اختلاف نہیں کر سکتا کہ موت آنی آنی ہے، پاویں مسلم ہے تے پاویں غیر مسلم ہے، پاویں غریب ہے تے پاویں امیر ہے، پاویں چھوٹا تے پاویں بڑا ہے،
ایک دن آئے گا موت آئے گی، کل نفس ذائقۃ الموت، ہر زیرو چیز نے موت دا ذائقہ چکھنا ہی چکھنا ہے۔ تے رب کائنات فرماندے نے فَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ۔ اوہ لوگو تواڈے حساب و کتاب دا وقت بڑا قریب آ رہا ہے، تے دنیا دے اندر جو تسی کر کے آؤ گے، جو تواڈے عمل ہون گے، جو تسی کر کے آؤ گے، کل قیامت والے دن تانوں تواڈے عملاں دا پورا بدلہ دے دیتا جائے گا۔ جے کوئی نیک عمل کر کے آیا، نیکیاں کر کے آیا، تو انہوں دا اچھا بدلہ جنت دا ملے گا۔ تو جے انہیں برے عمل کیتے نے، برائیاں کیتیاں نے، بدیاں کیتیاں نے، گناہ کیتے نے، رب ذوالجلال دیاں نافرمانیاں کیتیاں نے، تو پھر انہوں او دے برے اعمال دا پورا بدلہ جہنم دی صورت دے اندر ملے گا۔ میرے بھائی ذرا غور کر لے، اللہ نے آج تینوں مینوں وقت دیتا ہے، مہلت دیتی ہے، اس زندگی دے بڑے قیمتی ایام عطا کیتے نے، اور پھر صراط مستقیم بھی سمجھا دیتا ہے، صراط شیطان بھی دس دیتا ہے کہ اے انسانا ہن تو جس طرح زندگی گزارنا چاہنا ہے گزار لے، جے صراط مستقیم تے چلیں گا، اللہ اور اس دے رسول دے احکامات دی پابندی کریں گا، تے اللہ فرماندے نے پھر میں جنت دیاں بہاراں عطا کر دیاں گا۔ تے جے تو صراط شیطان تے چلیا، قرآن و حدیث نو چھڑ کے اپنیاں مرضیاں کیتیاں، پھر کل قیامت دا دن ہوئے گا، میں تینوں اپنے عذاباں دے اندر مبتلا کر دیاں گا۔ اور انسان ذرا غور کر لے، اے دنیا دی زندگی تینوں مہلت عطا کیتی ہے، عمل کرنے واسطے تینوں عطا کیتی ہے، ایک دن آئے گا اے دنیا دی ہر چیز فنا ہو جائے گی، ختم ہو جائے گی، تباہ ہو جائے گی، دنیا ختم ہو جائے گی۔ رب کائنات نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ او کائنات دے لوگو، اے دنیا فانی ہے، اے دنیا ختم ہو جان والی ہے، اے دنیا دی زندگی عارضی ہے، اے محدود ہے، انہیں ختم ہو جانا ہے، فنا ہو جانا ہے۔ تے جڑی فنا ہو جان والی چیز ہے، جڑی فنا ہو جان والی جگہ ہے، او دے نال دل نہیں لگانا۔ رب کائنات فرماندے نے ہر چیز نہیں فنا ہو جانا ہے۔ وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ۔ ایک رب دی ذات دا نام باقی رہ جانا ہے۔ تے کسی اللہ والے نے اس قرآنی آیت دا ترجمہ بڑے پیارے انداز سے کیتا ہے، کہندے نے اس فانی دنیا تے آگے نہ جھوٹے روب جمع بندیا، اس فانی دنیا تے آگے نہ جھوٹے روب جمع بندیا، تیرا دوجا سامت نہ آوے، نہ رب دی یاد بھلا بندیا، تے کیوں کرنا ہے میری بندہ کہندہ اے دکان میری ہے، اے بنگلہ میرا ہے، مارکیٹ میری ہے، زمینہ تے مربع میرے نے، بندہ کردہ میری ہے، او کیوں کرنا ہے میری ہے، ہونا ایک دن قبر دی ٹیری ہے۔ تو کہنا میری نانا بھائی، تو ایک دن قبر دی ٹیری ہو جانا ہے، کیوں کرنا ہے میری یہ ہونا
होना एक दिन कब्र दी ढेरी है। ओ तेरे अपने ही पैना भरावां ने देना ही मट्टी विच दबा बंदिया, ना रब दी याद भुला बंदिया। ओ की मान बेगानी चीज उत्ते। आ देखो ना इंसान जेड़ा दुनिया दे मालो मता ते बड़ा मान करदा है, दुनिया दे साजो समान ते बड़ा गुमान करदा है, बड़ा एतमाद करदा है। जनाब मेरा बंगला बन गया, मेरा महल बन गया, मेरा बैंक बैलेंस बन गया, मालो दौलत जमा हो गई, मैं बड़ा अमीर बन गया, बड़ा मान करदा है। लेकिन मेरे भाइयों आओ जरा गौर करना, इंसान दुनिया दी मालो दौलत ते बड़ा मान करदा है, लेकिन इंसान नू इन्ना पता नहीं कि मैनू घर दे पैसियां दा कफन भी नसीब होना है कि नहीं। अल्लाह अकबर कबीरा। आ देखो ना बड़े लखापति, करोड़ापति, अरबापति, खरबापति जदों दुनिया तो टुरदे ने ते खाली हाथ जांदे ने, कोई नाल पैसे लैके जांदा, कोई सोना चांदी मालो जर नाल लैके नहीं जांदा, खाली हाथ जांदे ने। बल्कि कईयां नूं घर दा कफन भी नसीब नहीं हुंदा। आ देखो ना आ चंद दिनां दी गल है, बच्चे घरों निकले ने, सैरो तफरी वास्ते गए ने, वादिए नीलम दे अंदर पहुंचे ने, ते ओथे जाके बड़े खुशो खुरम हो रहे ने, सेल्फियां बना रहे ने, जनाब बड़ी सैरो तफरी हो रही है। लेकिन की पता सी कि इत्थे सानू मौत दा प्याला पीना पै जाना, ओथे लुकमा अजल बन गए और दरिया बुर्द हो गए, घर वापस आना नसीब नहीं होया, घर दे पैसियां दा कफन नसीब नहीं होया। उन्हां च कई लखापति होणगे, कोई करोड़ापति भी होणगे, बड़े अमीर घराणियां दे होणगे, लेकिन घर दे पैसियां दा कफन नसीब। ओ की मान बेगानी चीज उते, की मान बेगानी। ए मालो दौलत, मकानात, महल्लात ए इंसान दे अपने नहीं, बेगानी चीज है। इधरों मौत दा प्याला पीवेगा, लुकमा अदल होएगा, ते कायनात दी हर चीज जिन्ना भी बैंक बैलेंस से मालो दौलत जो कुछ है सब कुछ इथे रह जाना है। वो पिछे बुरा सा ने तकसीम कर लेना है, तेनू उथों कुछ भी नहीं मिलना। ओ की मान बेगानी चीज उते, कर शुक्र तू अपने नसीब उते। ओ जिदा रिज़्क हमेशा तू खाना है, सर उस दे अगे झुका बंदिया। इथे जोड़ अमीर गरीबां दे, इथे जोड़ अमीर गरीबां दे, मिलदे कफन भी नाल नसीबां दे। ओ इथे जोड़ अमीर गरीबां दे, ते मिलदे कफन भी नाल नसीबां दे। और जेड़े कपड़े तो बदन ते पाए होए ने, तेरे ओ भी लैने नीला बंदिया, ना रब दी याद भुला बंदिया। ए महल मीनारे छड़ने नी, गौर करना जरा गौर, बड़ा कीमती जुमला है। ए महल मीनारे छड़ने नी, इंसान बड़ी मेहनत करदा है, बड़ी दौलत जमा करदा है, दिन रात मेहनत करदा है, बड़ा आलीशान महल बनांदा है, ते जदों महल तैयार होंदा है रहना नसीब नहीं होंदा, कब्रिस्तान टुर जांदा है। क्यों भी इंजी है ना, पिछों औलादा मौज कर दिया ने। ए महल मीनारे छड़ने नी, झंडे कब्रिस्तान जा गढ़ने नी, ते आ वेले फिर नहीं लभने नी। आ वेले जेड़ा वक्त रब ने तेनू मैनू हुण अता कीता है, रमजान उल मुबारक दा महीना, अफतारी दा वक्त, रमजान दियां रातां है, लैलतुल कदर दियां रातां, जेड़ियां रातां, जेड़े औकात, जेड़े वक्त, जेड़ा मुद्दत, जेड़ा अल्लाह ने हुण तेनू मैनू टाइम दिता है, ये दोबारा फिर नहीं लभना।
پھر تو حسرت کریں گا، افسوس کریں گا، لیکن اللہ نے تینوں کوئی مہلت نہیں دینی. ہن وقت دے، ہن مہلت دے. اپنے رب دے حضور سجدہ ریز ہو کے، اپنے رب دے احکامات دی پابندی کر کے، اپنی آخرت نو اپنے سامنے رکھ کے، مرن نو یاد رکھ کے یہ زندگی بسر کر، تاکہ تیری دنیا بھی سمجھ جائے، تیری آخرت بھی بہتر ہو جائے. اے محل منارے چھڑنے نی تے چنڈے قبرستان جگڑنے نی تے آویلے پھرنے لبنے نی آ مسجد دے ول آ بندیا نہ رب دی یاد بھلا بندیا. اللہ اکبر کبیرہ. اللہ کامل حاکمین اپنے قرآن اندر اعلان فرما رہے نے، فرمایا اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون. انسانہ تیرے حساب و کتاب دا وقت بڑا قریب آ رہا ہے. کل قیامت دا دن ہوئے گا. اے انسانہ تیری زندگی دے دن بھی ختم ہونے والے نے. ایک دن آن والا ہے جنہوں قیامت کیا جاندہ ہے. قیامت دا دن آئے گا تے ہوئے گا کی اللہ فرماندے نے یوم تکون السماء کالمہل وتکون الجبال کالعہن. قیامت دا دن آئے گا، آسمان پگھلے ہوئے تانبے دی طرح ہو جائے گا، اور اے پہاڑ بڑے بڑے پہاڑ جڑے نے رنگین اون دی طرح ذرات دی طرح ہو جائیں گے. اور ہوئے گا کہ اللہ فرماندے نے وَلَا يُسْأَلُ حَمِيمٌ حَمِيمًا. او دن نہ سخت دن ہوئے گا، قیامت دیاں ہول ناکیاں انیاں ہون گیاں کہ دوست نو بھول جائے گا. میں نہیں کہندا، رب دا قرآن کہہ رہا ہے. اللہ فرماندے نے وَلَا يُسْأَلُ حَمِيمٌ حَمِيمًا يُبَصَّرُونَهُمْ. اے نہیں کہ دور دور نے اس واسطے بھول گئے نے. نہ میرے بھائی اللہ دا قرآن منظر پہ بیان کر دائی. اللہ فرماندے نے يُبَصَّرُونَهُمْ، آمنے سامنے بیٹھے ہونگے، ایک دوسرے نو دیکھ رہے ہونگے، لیکن ایک دوسرے نو بھول جانگے. وَلَا يُسْأَلُ حَمِيمٌ حَمِيمًا. دوست نو یاد نہیں رکھے گا اور ہو کی جائے گا. اللہ فرماندے نے یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنی. اے انسان ذرا غور کر، جیڑا بندہ آج دنیا دے اندر رہ کے جرائم کر رہا ہے، اللہ دیاں نافرمانیاں کر رہا ہے، اللہ گناہ کر رہا ہے، رب دی یاد تو غافل ہے. اللہ فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا. اے مجرم بندہ، اے گنہگار بندہ جدو میرے دربار چاہے گا، اے دے حساب و کتاب دا وقت جدو ہوئے گا، میرے سامنے کھڑا ہوئے گا. اللہ فرماندے نے پھر مجرم بندہ کی خواہش کرے گا یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنی. اے مجرم بندہ اے خواہش کرے گا کہ اللہ میں دنیا دی زندگی تیرے حکمہ دی نافرمانی اندر گزار کے آ گیا وہاں، تیریاں نافرمانیاں کر کے آ گیا وہاں. تے اللہ سونے آج میں تیرے سامنے التجا کرنا وہاں، میں تیرے سامنے اللہ التجا کرنا وہاں. آ میرے بیٹے نے، آ میرے پتر نے مینوں چھڑ دے تے میری جگہ تے میرے بیٹے آنوں پکڑ لے. آج دیکھو نا، انسان اولاد دی خاطر کی کچھ نہیں کرتا، دن رات محنتاں اولاد دی خاطر
مال و دولت اولاد دی خاطر اے جناب سب ظلم و زیادتی جائز ناجائز اولاد دی خاطر کہ مکان بن جائے دکان بن جائے محلات بن جائیں بینک بیلنس بن جائے اولاد دی خاطر سب کچھ کر رہے ہیں لیکن کل قیامت دا دن ہوئے گا جس اولاد دے نال دنیا دے اندر اینا پیار کر دے اینی محبت کر دے یہ کہے گا یا اللہ میری جگہ تے میری اولاد نو پکڑ لے تے مینوں معاف کر دے اللہ اکبر یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنیہ وصاحبتہ وأخیہ اے بندہ دنیا دے اندر اپنی بیوی دے نال اپنے بہناں تے بھائیاں نال بڑیاں محبتاں کردا ہے لیکن کل قیامت والے دن جدو اللہ دے دربار دے اندر حساب و کتاب دا وقت آئے گا اے بندہ کہے گا یا اللہ میری جگہ تے میری اولاد نو پکڑ لے اللہ میری جگہ تے میرے بدلے دے اندر میری بیوی نو پکڑ لے اللہ و اخی ہے میرے بہناں بھائیاں نو پکڑ لے اور اے بندہ کہے گا وفصیلتہ اللتی وفصیلتہ اللتی تؤوی تے آ میرا کنبہ قبیلہ میرے رشتہ دار اقربا جنہاں نے میں نو بڑیاں عظمتاں دیتیاں دنیا دے اندر کتے میں نو چودھری بنایا کتے میں نو کونسلر بنوایا کتے میں نو ایم پی اے تے ایم این اے بنایا میں نو بڑیاں عزتاں شانہ عطا کیتیاں تے اللہ سونیا وفصیلتہ اللتی تؤوی ومن فی الارض جمیعا یا اللہ جو کچھ زمین دے اندر ہے اے بھی سب کچھ لے لا میرے رشتہ دار بھی سارے پکڑ لے میری بیوی بھی پکڑ لے میرے بہنہ بھائی بھی پکڑ لے میری اولاد بھی پکڑ لے اللہ انہا ساریاں نو پکڑ لے ثم ینجی تے مینوں نجات دے دے اللہ اکبر لیکن اوتھے انج ہونا اللہ نے کسے دی جگہ تے کسے دوسرے نو پکڑنا اے دنیا اندر معاملات چل رہے ہیں کتے بندہ رشوت دے کے چھٹ جاندہ ہے کتے پیسے دے کے چھٹ جاندہ ہے کتے جناب سفارش کروا کے چھٹ جاندہ ہے کتے اپنی جگہ تے اپنے کسی عزیز نو پکڑا کے چھٹ جاندہ ہے لیکن قیامت والے دن اللہ فرمان گے گناہ تو کردہ رہا جرائم تو کردہ رہا مجرم تو بن کے آیا تیری جگہ تے کسے ہور نو پکڑ لما کیوں فرمایا کلا انہا لظا اے جہنم دیاں لاٹا جہنم دی اگ دے انگارے تیرے واسطے نے تو میرے بھائیو درس دا مقصد اے ہے کہ اسی اج اس دنیا دی زندگی دے اندر رہ کے اے دے کولو فائدہ اٹھائیے اور زیادہ تو زیادہ نیکیاں کر کے اپنے رب کریم دے احکامات دی پابندی کر کے اس دنیا دی زندگی نو گزاریے تاکہ ساڑی دنیا بھی سمر جائے کل قیامت والے دن اسی اللہ دے دربار دے اندر سرخرو ہو جائیے وقت ختم ہو گیا ہے میں ان الفاظ تے اکتفا کرنا جو بیان کیتا ہے سنیا اللہ پاک عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اذهب الباس رب الناس واشفی انت الشافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما یا شافی الامراض اشفی مرضانا مرض المسلمین اللہ سی تیرے گنہگار بندے تیرے سامنے ہاتھ پھیلائی بیٹھے اللہ ساڑھے سارے گناہ معاف فرما یا اللہ سانو ہر قسم دی نیکی کرنے دی توفیق عطا فرما ہر قسم دی برائی کو بچنے دی توفیق عطا فرما یا رحیم و یا کریم اس مرکز نو آباد فرما دن
دگنی رات چگنی ترقی عطا فرما حاسدین دے حسد کو محفوظ فرما یا اللہ انہوں صدقہ جاریہ بنا یا اللہ سانو سارے انہوں اپنا تے اپنے نبی دا تابعدار تے فرما بردار بنا ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتہ